سورت حجرات دی آخری آیت مبارکہ وچ رب ذوالجلال نے فرمایا ان اللہ یعلم غیب السماوات والارض، پکی گل نے، لا شک گل نے، مؤکد کلام اللہ پاک نے ذکر فرمایا، اس وچ کوئی گنجائش نہ نے، کوئی مستثنا نہ نے، اس وچوں فرمایا ان اللہ، بے شک اللہ تبارک و تعالی، یعلم جان دے، غیب السماوات والارض، غیب آسماناں دا بھی تے غیب زمیناں دا بھی، آسماناں دا غیب بھی جانن والا اللہ تے زمیناں دا غیب جانن والا بھی اللہ۔ اللہ پاک فرماندے نے آسماناں وچ جیڑی مخلوق راندی ہے او مخلوق بھی عالم الغیب، لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، نہیں جان دے من فی السماوات، جڑیاں مخلوقاں آسمان دے اندر راندیاں نے، اے اللہ دا قرآن پیادا نے، تے آسماناں وچ فرشتے راندے نے، معلوم ہویا فرشتے بھی عالم الغیب نہیں نے، تے آسماناں وچ اللہ دے نبیاں دیاں روحاں راندیاں نے، او بھی عالم الغیب، ہاں جی مومناں دیاں روحاں راندیاں نے، تے اے اولیاء اللہ مومن ہون دن کے نہیں جی، مومن ہون دن انہاں ولیاں دیاں روحاں بھی اتاں ہوندیاں نے، اتاں ہوندیاں نے، او علیین مستقر انہاں دا جتھے اوراندیاں نے۔ جے تہن یقین نہ آوے مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ دی تفسیر پڑھ گنائے، ہاں او مخلوقاں تے جڑیاں نے او بھی غیب کون پیادا ہے، کون پیادا ہے میرے بھائی، اے اللہ دا قرآن پیادا ہے، او بھی نہیں جان دے، والارض تے زمین تے رہن والی مخلوق بھی غیب، اے دادا پیراں دیاں دلیاں بھی غیب جان دیاں ہوندیاں نے، انہاں بلی رکھی ہوئی، لوگ مہمان آندے ہوندے ہیں تے او بلی میاؤں کریندی ہوندی ہے، او خدا دیا بندیو کوئی نہ نے ڈکوسلے لوگا بنا رکھے نے، کوئی نہ نے، لا یعلم من فی السماوات والارض الغیب، نہیں جان دے او مخلوق بھی، اے مخلوق بھی غیب نہیں جان دی، تے پھر کون جان دے؟ فرمایا الا اللہ، صرف کون جان دے؟ اللہ ہی جاندا ہے، اور کوئی نہیں جاندا۔ وما یشعرون ایان یبعثون، تے جنہاں دے بارے چ تساں بنائی کھلوتے ہو انہاں نوں ساڈے حالاں دا پتہ لگ ویندا ہے، ہاں جی اللہ فرمایا تہاڈا حال تا درکنار رہ گیا، انہاں دا خود کوئی نہیں پتہ کہ وہ آپ قبراں چوں کدوں اٹھائے ویسن۔ اللہ پاک نے سورت حجرات دی آخری آیت اے آیت مبارکہ وچ ذکر فرمایا کہ آسمان و زمین وچ غیب جانن والا صرف اور صرف کون ہے؟ اور کوئی ہستی مخلوق خدا دے وچوں انبیاء ہو من، اولیاء ہو من، اتقیاء ہو من، شب زندہ دار ہو من، تہجد گزار ہو من، صوفی پاس صفا ہو من، کوئی محدث ہوئے، مفسر ہوئے، کوئی مؤرخ ہوئے، کوئی ادیب خطیب ہوئے، کوئی اپنا بیگانہ ہوئے، فرمایا کوئی نہ کوئی بھی نہیں جاندا غیب، اے صفت صرف اس سے ذات دیے، هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم وعنده مفاتح الغیب لا یعلمها
والبحر وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. اللہ پاک فرمائے دن سورۃ انعام دے اندر فرمائے دن اوے لوگو عندہ مفاتح الغیب. اے جڑا لفظ مفاتح ہے اے زبر نال بھی پڑھا ویندا تے زیر نال بھی پڑھا ویندا. جے زبر نال پڑھا ونجے تے اس دا معنی ہوندا غیب دے خزانے تے جے کر زیر نال پڑھا ونجے یعنی مفتح نہیں مفتاح پڑھا ونجے بات اس دا معنی ہوندا غیب دے کنجیاں چابیاں. اللہ دن اوے خزانیاں دا جانن والا بھی میں ماں تے انہاں غیب دے خزانیاں دیاں کنجیاں تے چابیاں دا مالک بھی میں ماں. چابی لگے تا تالا کھلدا ہے چابی نہ لگے تا تالا نہیں کھلدا ہوندا. اللہ دا خزانہ بھی غیب دا میں جاندا تے اس دیاں چابیاں بھی میںڈے کولن. اگوں پھر اپنے علم دی وسعت دا تذکرہ کریندے ہویاں اللہ فرمائے نے یعلم ما فی البر والبحر. خشکی تے جو کچھ ہے اس دا جانن والا بھی تری وچ جو کچھ ہے اس دا جانن والا بھی اللہ ہے. فرمایا وما تسقط من ورقۃ الا يعلمها. کوئی پتا درخت نالوں نہیں ڈھاندا مگر اللہ اس نو جاندا ہے. اللہ اس نو اے پتا کدوں لگیا ہے ٹانی نال کدوں لگیا شاخ نال کدوں لگیا ہے بس اس پتے تے کتنے تغیرات آئے نے کتنے تغیر اس پتے دے اتے آئے نے. چھوٹا ہے بل بڑا ہویا بل کدی اس تے کتنی ہواواں چلیاں نے کتنے بارش دے قطرے ڈھٹھے نے بل اے پتا پیلا ہو گیا ہے. موسم خزاں دا آیا ہے پیلا ہویا ہے بل اے پیلا ہو کے کدو اپنی تانی نالوں ڈھٹھا ہے بل کیڑی زمین تے ڈھٹھا ہے بل زمین تے ڈہ کے بعد اس نو ہواواں کتھے اڑایا ہے بل اس دے ٹکڑے کتنے ہوئے نے اس دے ذرے کتنے بنے نے وہ ذرہ کتھے کتھے گیا ہے کیڑے سمندر دے پانی چ پہنچے ہے کیڑے دریا دے پانی چ گیا ہے کیڑی صحرا دی ریت تے پہنچے ہے. اللہ پاک فرما دن وما تسقط من ورقۃ الا يعلمها ولا حبۃ فی ظلمات الارض. زمین دے اندر بیج کتنا پیا ہے دانا کتھے پیا ہے کنج پیا ہے کتنے دانے پین کتنے اگ گئے کتنے پیچھے رہ گئے انہاں دانیاں دا بنیا کی وے کیڑے پاسے پل سیٹی پہ کھاندے کیڑی زمین تے پے ہوئے بل خالی تیرے بندا نہیں پوری زمین دے. اللہ دے علم دی وسعت دیکھو نا پورے زمین دے اندر کتنے بیج پے ہوئے تیری زمین دے اندر توں تا گندم رادی ہور کتنے بیج اس دے اندر پے ہوئے نے کیڑے کیڑے بیج نے اگنا ہے تے کیڑے بیلے اگنا ہے بل اگ کے بڑا کتنا ہونا ہے بل اس تے پھل لگنا ہے کہ نہیں لگنا بل کتنا پھل لگنا ہے بل وہ پھل کدو تروڑیا ویسی بل وہ پھل کس کس دے کم آسی جانور کیسن پرندے کیسن انسان کیسن بل جڑا انسان کیسی او اس دی غذا بن سی یا اس واسطے نقصان دہ بننے سی. اللہ فرمائے اے ساریاں حال حقیقتاں اے صرف میں جاندا ہور کوئی نہیں جاندا. یعلم ما فی البر والبحر وما تسقط من ورقۃ الا يعلمها ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین. لوح محفوظ وچ لکھا پیا ہے مسلمانوں جو کچھ ہویا ہے جو کچھ ہوندا پیا ہے جو کچھ اتھے ہونا ہے بل جو کچھ قیامت ویلے ہونا ہے بل جو قیامت تو بعد ہونا ہے ابد الآباد جو کچھ بھی ہونا ہے اس سارے نو جانن والا صرف اور صرف کون ہے